چودھری صاحب، پانی دیواں؟ پانی تے رہن دے، مشین دا بندوبست کر، ساہ نہیں رکدا پیا۔ وے میاں، میں آپ بڑی پریشان آں۔ میں تیرے پتر چپی نوں وی آکھیا مشین دے بارے، اوہ نہیں لے آیا۔ میں نون نذیر نوں وی آکھیا، اوہ نہیں لے آیا۔ انہاں میری ہک نہیں سنی۔ تے میں کچھ اس دا حل کڈھنی آں، آپ ہی کچھ کرنی آں۔ انہاں نوں میں آکھیا، تہاڈا پیو مردا پیا، میرے آکھے نہیں لگے۔ آ ویکھ لے کی دور آ گیا۔ او ماں پیو اولاد نوں کیویں پالدا اے؟ آہدے منہ والی گراہی کڈھ کے دیندا اے۔ تے اج ماں پیو بیمار اے تے اولاد پچھدا ہی نہیں۔ سمجھ توں باہر اے، کی ہوسی اب۔ آ جا، آ جا بیگم۔ اماں۔ ہاں۔ اسی ذرا نا شہروں چکر لا کے آ جانے آں تے فیر گھر دا۔ وے پترو، تیرا پیو مردا پیا، ایندا تاں کوئی سوچ لے، مڑ شہر وگ جاویں۔ او میں کی کراں، تہانوں ہزار واری آکھیا بھئی ابے دا حقہ کسے نوں دیو چا یا پراں ویچ دیو، حقہ پیندا تے ساہ چڑھ جاندا سو۔ وے پتر، میں تیری منت کردی پئی آں، ماں مت ہو کے تیری منت کردی پئی آں، 5-7 ہزار دی کوئی نہیں اوقات ہے، تے آودے پیو کول مشین لین کے مینوں دیو چا۔ اے ہن میں مشین کیہڑے 5-7 ہزار نال، میرے کول کتھوں آئے پیسے؟ میاں صاحب، ایتھے ماں پیو دی گلاں تے نہ لگو۔ میں صبح دا ناشتہ وی نہیں کیتا، مینوں پیزا کھواؤ جا کے۔ او بیگم جی، او میں کیہڑی انہاں دی گلاں سندا پیاں؟ تسی چلو شہر، تہانوں چیز والا سپائسی پیزا کھوانا تے نال کوک دی بوتل۔ واہ پتر واہ، سوانی واسطے پیزے تے بوتلاں۔ اوہو ماں جی، او پیزا کتنا کو مہنگا ہے؟ 1000-1200 روپے دا پیزا ہے۔ 6-7 ہزار دی مشین میں کتھوں لیا کے دیواں؟ میں ایہدا گردہ کڈھوا دیواں؟ آ بیگم چلیے۔ چل۔ آہ دور آ گیا، ماں پیو جمدن، سانبھدن، پالدن، ہٹ کے ماں پیو دی دوائی واسطے کوئی نہیں شے ہوندی۔ ایہو جی اولاد بندہ جمے ہی نہ۔ اے تاں ہے ہی بھورا، دوئے کول پچھ لے، اونوں سڈ مار۔ وے نون نذیر۔ جی اماں۔ وے پتر، تیرا پیو مردا پیا بیماری اٹھ۔ میں مردا پیاں اماں، سردی دے اٹھے۔ مینوں مرن دیو بیماری دے اٹھے۔ ایندے اتے پاؤ پانی دے دو چار لوٹے۔ ابا، پانی دے لوٹے پیندے پئے وے، میں کوئی میت ہاں؟ میرا پتر، ایمان نال دس، ہور توں کی ہیں؟ ابا، میں گبھرو نون نذیر ہاں تے پرنیون والا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پیو مردا پیا تے توں سہرے بنھ لا۔ اوئے، ایں کر، آہندے کڑے لاہ کے دے، ویچ کے لیاوے تے مشین لے آوے۔ ٹھیک ہے جی، لا۔ تے جے اوہی سہی چار پنج ارینے تاں کھڑے۔ اے ہن نشے وچ سارے نہ ٹپا جاویں، اوندی دوائی لے کے آویں تے مشین وی لے کے آویں۔ نہ، نہ۔ او نہ نشہ پی لویں شادی دی خوشی تے۔ ایمانداری نال جیہڑا تہاڈا حق ہے تہانوں ملسی، تے جیہڑا ساڈا حق ہے او سانوں ملسی۔ ابا، کتنے ہک دے ہوسن؟ میں ذلیل دے بچیا، میں تے سنارے والی دکان تے بیٹھا۔ جا ویچ آ۔ چلو ٹھیک ہے۔ ویکھدا جاندا، ویکھ جاندا، ماشاءاللہ، ایڈو ہک گبھرو ہے، دوآ وڈا رن مرید ہے، تے توں منجی تے پیا، فیر میں کدے جاواں؟ توں پانی لے آ، او مشین لے آ۔ ہور حقہ وی لے آواں تیرے کول؟ نہ، حقہ نہ لے۔ پھوک پھوک کے سدھا ہویا۔ چھڈ دتا حقہ، او نہ وے مینوں ساہ چڑھ جاون۔ وڈھے دی گئی، کمائی کر کے آئی کھلوتی تھبی کو پٹھیاں دی لے کے۔ ہاں، تیرے تے ہتھاں پیراں نوں مہندی لگی ہوئی ہے نا، کیونکہ توں تے کوئی گھر دا کم کر ہی نہیں سکدا۔ گھر دے میں کراں، باہروں کما کے میں لیاواں، میں تیرا سائیں ہاں، کوئی تیرا جدی پشتی نوکر نہیں۔ اچھا، گھر دے وی میں کرنے نیں تے مال ڈنگر دا وی میں ہی کرنا ہے باہروں؟ کوئی گل نہیں، جے توں گھر دا کر لویں تاں کوئی تینوں موت پئی پوندی اے، ایڈی ہٹی کٹھی تاں ہے۔ بس مینوں گلاں سنا لیا کر، تے یا دوسرا کم ہیگا تیرا کنگھے شیشے دا، ہور اس توں علاوہ توں کچھ نہیں کر سکدا۔ ہالے سوہنا ہوویں تے پتہ نہیں کی کریں۔ اگے سوہنا ہوویں تے کی کریں؟ آ شکر کر، ہن میں تیرے آکھے لگ بانا۔ جے میں ہوواں خوبصورت تے مڑ تینوں نہیں لبھدا ہا میں۔ گھر دا وی کم ختم کرتا تے باہر دا وی۔ میرے پیو دی طبیعت خراب ہیگی اے تے میں چلی اپنے پیکیاں دے، شام تک میں واپس آ جاواں گی۔ توں رہن دے، ایتھے آرام نال گھرے بہو۔ تیرے پیو دی طبیعت کسے دن صحیح ہوئی وی ہے؟ او تاں پہلے دن توں ہی بیمار ہے۔ تے تیری کئی بھجو دوڑ لگی کھلوتی، ہر دوئے دن میں پیو لے چلی ہاں۔ آپے ہور کوئی اوہنوں سنبھال لے۔ کیہڑا دوئے دن میں پیو ولے وگی رہنی آں؟ ایتھے ہی مردی رہنی آں تیرے گھر چ۔ کنے دن ہو گئے نیں اج۔ میری ماں مینوں فون تے فون کردی پئی ہیگی اے کہ توں اک واری پیو دا آ کے پتہ کر لے۔ تیرے پیو دا تے اک فون آندا ہیگا تے جتی وی نہیں پاندا تے نس جانا ہیگا۔ او میں پتراں دا حق ہوندا اے ماں پیو نوں سنبھالنا۔ تے دھیاں دا وی حق ہوندا اے ماں پیو نوں سنبھالنا۔ پتر لاگے نہیں لگدے، دھیاں ہی لاگے لگدیاں نیں ماں پیو دے۔ تے جیہڑے دو رکھے ہوئے نیں، اوہناں دی لتاں وڈھیاں ہوئیاں چوپی تے نور نذیر دیاں۔ چلو توں اوہناں نال لگدا رہیا کر، اوہ تے اپنے اپنے گھر والے ہیگے نیں۔ جدوں بڈھیاں ہو جان تے ویسے بڈھیاں دے تھلے بن کے رہ جاندے نیں۔ اوئے ہوئے، چوپی تے سوانی لائی ہوئی تے نور نذیر نے کوئی خسرا رکھیا ہویا؟ میں اک دی گل کرنی پئی آں، دوئے دی تے شکر اے ماں میری شادی کوئی نہیں کرائی۔ مارے میرے کن نہ کھا، میں تینوں پیا آہنا۔ چپ کر کے اندر جا تے میرے کپڑے استری کر۔ او کپڑے تیرے دو سوٹ استری کیتے پئے نیں، ٹھیک اے، دو تیریاں جتیاں وی پالش کیتیاں پئیاں نیں، سارا کم ہو گیا، دوبارہ گل نہ کریں۔ میں جانا اے تے بس جانا ہیگا، نہیں تے اوہ نہ ہووے کہ شام دا ٹکر نہ میں تینوں پکا کے دیواں۔ ایدھر ایویں کوئی نویں راند پئی ہووے۔ آرام نال گل کیتی کر، میں تینوں دساں، میں دوئے گھر وچ بیٹھا، ایڈا بوکڑ پٹی کھلوتی ایں، تینوں شرم تے حیا کوئی نہیں؟ تینوں شرم تے حیا کوئی نہیں آندی پئی کہ جوائی نہیں ہوندے، جوائی پتر ہوندے نیں۔ توں تاں اک واری اوہناں نوں جوائی پتر کی، توں تاں جوائی وی نہیں بن کے وکھایا اوہناں نوں۔ میں اوہناں نوں جوائی بن کے کیوں وکھاواں؟ میرا کوئی اوہناں دا ٹھیکہ چایا ہویا؟ تے اوہناں نے تیرا ٹھیکہ چایا ہویا سی، تینوں دھی پال پوس کے جم کے تینوں دے چھڈی ہیگی۔ دے دتی ایہنے تے میرے تے کوئی احسان نہیں کیتا ایہنے۔ تے توں وی اوہناں تے کوئی احسان نہیں کیتا ہیگا سی کہ میرے نال ویاہ کرن واسطے توں وی میرے پیو دے گیڑے کڈھدا سی۔ اج اوہ پیو بیمار پیا اے تے توں 900 کروڑ مینوں گل پیا سناندا ایں۔ مڑ اگوں گلاں پیا کرنی، میں تینوں آہنا آنے نہ پٹ، میں آنے اتے گھسن مار کے نا، آنا کڈھ کے اتھے سٹ۔ اوہ نہ ہووے کہ میں اکا پکا پیکیاں دے گھر ٹر جاواں رس کے، تے مڑ کے توں نک دیاں لکیراں وی کڈھیں گا نا، تے میں واپس کوئی نہیں آنا۔ ایہہ سارا مال ڈنگر دا گھر دا تینوں کرنا پئے گا۔ آپ چلھے تے بہہ کے جدوں روٹیاں پکائیں گا نا، تے لگ تینوں سر جائے گی۔ ایدھر ویکھ، گلاں والی مشین میرے پلے چ پائی نے، اوہناں جان چھڑا لئی۔ میں ایتھے عذاب تے چڑھیا پیا، تینوں میں پیا آہنا اندر آرام نال جا کے بہہ جا۔ توں اج نہیں جانا۔ ایویں نہیں جانا ہیگا۔ کیہڑی ایڈی بندہ نہیں ہیگا؟ کون ایسا بندہ ہیگا جیہڑا مینوں روک سکدا؟ میرا پیو بیمار ہیگا۔ میں چلی آں تے بس چلی آں۔ جے توں بہتی ودھ چڑھ کے گل کیتی تے میرے توں بندہ برا کوئی نہیں ہوئے گا۔ میں تینوں کہہ رہیا، مینوں اج تیرے نال کم اے۔ وے تینوں خصما میرے نال کیہڑا کم ہیگا؟ جیہڑا تینوں میرے نال کم اے نا، جا کے گوانڈھیاں نال پورا کر۔ اوئے ہوئے، اوہناں نوں میں لیاؤنی اے تے اوہنے آکھیا جنا چر بھرجائی نال نہ آئی، اسی تینوں دینی، توں بندہ ٹھگو جیں، گل سمجھدی نہیں پئی۔ منت ترلا ای کرنا پوسی ایندا۔ نی جٹی آ، اندر وڑ گئی اے، نی مٹی آ۔ ایہہ دروازہ تیرے پیو نے لوا کے دینا اے؟ مینوں ایہہ تاں دس، بھکھا ننگا کٹ کٹ کے آہ لکڑی دا دروازہ لوایا ہیگا، اوہ وی توں ٹھڈے مار مار کے بھن دے، تاکہ سیال مہینہ ہیگا، ٹھنڈ اندر آوے، کنگنی ہوواں میں، 3 وجے رات نوں اٹھدی آں۔ کسے ویکھیا تے؟ چلو کوئی نہیں، ڈر سوانیاں ماردیاں رہندیاں نوں راندیاں۔ پورا گلنا تینوں۔ اوئے ہوئے، کی گل اے تینوں؟ اے نور نذیر۔ ہاں۔ میں لئی تاں جانا، او توں مینوں کھوا سکی؟ اے جے کڑے وک گئے تاں مڑ میں تینوں سلنٹی لے دیساں۔ یار، او تاں 5-10 دی، کوئی وڈی چیز دس، وڈی۔ مڑ توں کڑے رکھ لے۔ نہیں یار، میں نا توں مینوں مچھی کھواویں چا۔ چلو، ادھ اک پائیا مچھی لے لیسیں۔ مڑ میں تیرے نیڑے کونی آون دینا ای۔ او توں کھاویں۔ ہاں۔ یار ٹوری چا، مینوں بھکھ لگی کھڑی اے۔ ٹوری تاں وداں، سفر بڑا ای، تھک گیاں تائیں ہولو ہولو وداں۔ ہولو ہولو نہ نہ ود۔ نور نذیر آوے، کوئی بندہ مریا پیا ای۔ ٹھل، ٹھل، جلدی کر، ٹھل۔ ٹھل وی لیسیں۔ ٹھل لئیے۔ مویا پیا؟ ہاں، مویا پیا۔ آپاں ایہدیاں جیباں نہ کٹ لئیے؟ ٹھیک آہندا پیا۔ اگر جے موبائل ہوئے نا دو، ہک میرا تے ہک تیرا۔ جے موبائل نکلا ہک، بٹوا تیرا تے موبائل میرا۔ میری گل سن۔ سنا۔ جے بٹوے چ پیسے نہ ہوئے تاں مڑ میں تینوں موبائل نہ چگل دئیں۔ میں؟ جے پیسے ہوئے تاں مڑ ٹھیک ہے۔ چل فلور لکھی آوندا اے۔ کی کردے پئے جے؟ اے کی کردا پیا؟ اک منٹ جی۔ کھڑا۔ جیب وچ ہتھ تاں پورا پاون دیو۔ آ کڑے نیں، جیب پا انہاں نوں۔ انہاں دی ہور تلاشی لوو۔ اور جی کجھ بنائے؟ ایدے موبائل جے۔ ساڈے مار کھانی اے۔ لعنتی آئی، جیب پا۔ جیب پا، سارے جیب پا۔ موت توں بچنا ای نا، اینوں منہ کر کے دوڑ لا دے۔ اپنا محترم اے ڈاکو بھائی جان، سائیکل لے کے بھجنا یا سائیکل نوں اتھائیں چھڈ کے؟ دیواں تینوں میں سائیکل؟ چل بھج، چل۔ جلدی ہو، کاہلا کاہلا پیر پٹ۔ ابا ٹریا آ گا۔ ابے دی طبیعت بہت زیادہ خراب ہے۔ جے انی طبیعت خراب آہی جٹی آ، تے جیویں توں آئی اس والی مشین لے کے دیویں آ جا، میں تینوں کی آکھنا ہاں؟ اس ٹائم تے میں پیسے اینے نہیں لے کے آئی ہیگی سی، جے مینوں پتہ ہوندا تے میں پیسے نہ گھروں چک لیندی۔ اچھا اچھا، تیرے کول پیسے نہیں ہے جٹی، لیکن توں پریشان نہیں ہونا۔ او تیرا ماں پیو ہے تے سمجھ میرا وی ماں پیو ہے۔ اور سوہرا ماں پیو ہی ہوندا ہے، تے ماں پیو توں کیہڑی چیز چنگی ہوندی؟ ابا، کی خیال ہے تیرا؟ او پتر، کیوں نہیں؟ اوہنوں کسے ہور چیز دی ضرورت پے جا، آپاں دیساں اوہنوں۔ جگیا، توں کڈا چنگا ہیگا۔ جڈا توں چنگا، تیرے توں زیادہ چنگا میرا سوہرا ہیگا۔ میری تے ایہو ہی دعا ہیگی ہے کہ ہر کڑی نوں ایہو جیہا بندہ چنگا دوے تے ہر نونہہ نوں ایہو جیہا سوہرا چنگا دوے۔ نہیں جٹی، ایسی کوئی گل نہیں ہے، ساڈا فرض ہے۔ چل فیر، کاہلا نال اوہ ہی نہ ہووے کہ ابا پر ہو جان۔ نہ، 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 ایہو جیہیاں گلاں نہ کر کڑمیے۔ ابا، ٹر چلیے گا۔ تے پتر کھلوتے کیوں نیں، چلو۔ ہاں، ہاں، آ جاؤ۔ ہن کی لسدا پیا؟ اے اماں، میرے کول پیسے ہوندے تاں میں ابے نوں مشین لیا دیواں، میرے کول پیسے نہیں آن۔ وے مویا دیا، بوتلاں کن تے پیزے کن پیسے لبھ گن تے پیو کن نہیں ہن؟ ہن تے انج کر کے ویندا پیا۔ اے اوہنے جوڑے ہوئے آن، اوہدے پیسے آن، اوہنے آدھے خرچے توں کھادا پیزا۔ اماں، میرے پیسے سی۔ تے 1200 دی کی شے آندی اے؟ آندا ماں پیو آندا۔ وعلیکم السلام۔ او آ گیا ایں؟ اوئے مشین لے آویں تے انجو آکھاں میرے کول پیسے کونی نیں۔ مشین کدوں لے آواں؟ اماں جیہڑے کنگن ڈتے ہن، او رستے چ میرے کولوں ڈگے۔ دس۔ او ساڈے کول ڈاکواں نے کھوہ لین جی۔ اے کھا گیا، نشہ کر گیا بھورا۔ میں کدوں نشہ کیتا؟ ابا، او ابا اٹھ۔ ابا۔ چاچا کوکے۔ ابے نوں ہن کی ہویا؟ ابا۔ او ابا اٹھ، اک مشین دے جھوٹے توں مر گیا، تینوں مشین اسی نہ لیا کے دے سکے۔ اماں۔ ابا۔ اماں، کاہلا، ابے نوں نہ معاف دے۔ او مشین دی ہن کوئی لوڑ نہیں رہ گئی، ابا ٹر گئے۔ ابا ٹر گئے؟ اماں، ایہہ کیویں کہہ رہی؟ انج نہیں ہو سکدا۔ ابا، ابا وے، تیری دھی جٹی آ گئی مشین لے کے۔ ابا، ابا اٹھ تے سہی۔ میں کہندی آں تیری دھی آ گئی مشین لے کے۔ تے تینوں کنیاں مشیناں دی ضرورت سی؟ وے اٹھ کے اک واری دھی نوں مل تاں سہی۔ جگیا، میرا پیو ٹر گیا ای۔ او سانوں کڑمیاں نوں پہلے پتہ ہوندا تے اسی پہلے مشین لیا کے دے دیندے۔ اوئے ابا۔ ہائے ابا سوہرا جی، او تسی ہسدا وسدا گھر چھڈ کے کتھے چلے؟ ابا، تے تیری دھی آئی ہوں۔ وے اک واری تاں ویکھ تے سہی۔ وے ایہو جیہیاں دولتاں نوں اگ لانی سی جے کولوں تسی پیو ٹور کے بہہ گئے جے۔ وے ہن کی میرا منہ ویکھی جاندے مٹ مٹ؟ وے میرے پیو نوں موڑ کے لیاؤ۔ اوئے اسی کدوں ابا موڑ کے لے آویے؟ اوئے اسی اک بورے مشین نہ لیا کے دے سکے ابے نوں۔ اوئے ابا، سانوں کیہدے سہارے تے چھڈ کے وگیا جانا۔ اوئے اللہ کر کے کسے دی گندی اولاد ہی نہ آوے۔ اوئے ماں پیو تے 10 توں 12 بچے پال لیندا ہے۔ او 10، 12 بچے رل کے اک ماں پیو نوں کیوں نہیں پال سکدے؟ ہائے اماں، اماں، جگیا۔ میرا ماں پیو، مینوں پتہ ہوندا میں کدے وی نہ جاندی۔ جگیا، میری ماں وی ٹر گئی او۔ میں دیکھ لا ہن، تہاڈیاں کمائیاں کس کم آئیاں؟ مینوں ایہہ تاں دسو، وے بڈھیاں نوں عیشاں کراندے رہے جے۔ وے ماں پیو دی کدی خبر نہیں تسی پچھی، نہ کوئی حال چال پچھیا۔ پتہ نہیں ٹکر وی دیندے سی کہ نہیں دیندے سی۔ او نکمیو، او ماں پیو تے او انمول تحفہ ہے۔ او جیہڑی تہاڈی خاطر پیراں تے جاندے نیں، جا کے تویت دھاگے لیندے نیں کہ اللہ دی ذات آ سانوں پتر دے دے۔ او ماواں درباراں تے جاندیاں، جا کے منتاں منگدیاں، اے پروردگارا سانوں پتر دے دے۔ او تسی دو پتر کیہو جہے نیں؟ او تہاتھوں دوواں توں اک مشین نہیں لئی گئی۔ جے اج مشین موقع تے پہنچ جاندی تے شاید تہاڈا پیو بچ جاندا۔ اے ماں پیو تہاڈی غفلت توں ٹر گئے نیں، ٹر گئے نیں۔